تصویر محمد عربی دی تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار یا تصویر محمد عربی دی تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار یا تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار یا تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار یا سونے دی سونی صورت تے سونے دی سونی صورت تے ایک جاتی پا کے تقدار یا تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار یا تصویر محمد وا صلی علی وا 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 صلی علی دونوں ہاتھ اٹھا کے وا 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 صلی علی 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 مل لیندی نا یوسف نو او تے آپ ہی وک جاندی تک لیندی جے زلیخا تصویر محمد دی تے کہندی وا صلی علی وا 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 صلی علی حسن ہوتا نہیں حسینوں میں حسن ہوتا نہیں حسینوں میں کملی والے تیرے رخ کی زکات ہوتی ہے وا صلی علی وا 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 صلی علی وا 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 صلی علی وا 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 صلی علی پھرے زمانے میں چار جانب نگاہ یکتا تمہیں کو دیکھا پھرے زمانے میں چار جانب نگاہ یکتا تمہیں کو دیکھا حسین دیکھے جمیل دیکھے حسین دیکھے جمیل دیکھے پر ایک تم سا تمہیں کو دیکھا وا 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 صلی علی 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 وا وا صلی علی تے جتے مایا باب رکھ دے او جتے مایا باب رکھ دے باب رکھ دے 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 جتے مایا باب رکھ دے او عرش مولا بن جاندا او جتے مایا باب رکھ دے باب رکھ دے جتے مایا باب رکھ دے باب رکھ دے جتے مایا باب رکھ دے لوکاں دا سجدہ اے کعبے دے والے تے کعبے دا سجدہ جتے مایا باب رکھ دے باب رکھ دے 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 جتے مایا باب رکھ دے کوئی مثل نہیں عربی ماہی دی کوئی مثل نہیں عربی ماہی دی سدرا دے سونے راہی دی سدرا دے سونے راہی دی بڑی تانگ سیار نو
عرشاں تے بلا کے تقدار تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار تصویر